الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يقترف حسنة نزد له فيها حسنا صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما پڑھیے الصلاة وعلى آلك وأصحابك يا خير خلق الله لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے میں لکھیے لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا کے بیٹوں ہاں کیا بات ہے ہاں کیا بات ہے لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا کے بیٹوں کی کیا بات ہے جن کے قصیدوں سے گونجی فضا زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا کے بیٹوں کی کیا بات ہے کبو زہرا کے بیٹے ہاں کیا بات ہے ان کا وسیلہ جو میں نے دیا رحمت نے مایوس پھر نہ کیا ہاں ان کا جی ان کا ہاں ان کا ہاں ان کا نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت و جماعت علماء اہل سنت و جماعت ان کا وسیلہ جو میں نے دیا رحمت نے مایوس پھر نہ کیا ہاں ان کا جی ان کا ہاں ان کا جی ان کا ہاں ان کا وسیلہ جو میں نے دیا رحمت نے مایوس پھر نہ کیا پوری ہوئی میری ہر ایک
دعا زہرا کے بیٹوں کی کیا بات ہے ایک اللہ نام ہی غلام محمد آباد رکھیا جے یا محمد نوکر بھی بیٹھے ہو غلام نہیں بیٹھے ہو جے بیٹھے ہو تے پھر کبو نا مصطفیٰ دے شہزادیاں دی شان وچ رتب اللسان ہو کے کبو زہرا کے بیٹوں کی کیا بات ہے کیا بات ہے بولو کیا بات ہے زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا بات ہے کیا بات ہے جبریل نے راز کھولے یہی سرکار عالم بھی بولے یہی قبلہ بہت شکریہ تسی مسکرائے تھے میرے خون وچ قبلہ انجنج ہو گیا انجنج اللہ تانوں مسکراندہ رکھے جبریل نے راز کھولے یہی سرکار عالم بھی بولے یہی صدیق و فاروق نے بھی کہا زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا اے زہرا کیا بات ہے کہیے زہرا کے بیٹوں کی کیا بات ہے زہرا تے سنیاں دا عقیدہ صحیح بخاری دی روایت کے بلا حضرت مرشد ابو بکر صدیق نماز عصر پڑھا کے نکلے نال مولا علی نے صدقے جاواں او بھی شان والا اے بھی شان والا او بھی وقار والا اے بھی وقار والا او امام بن کے کھلو کے نماز پڑھا کے آیا اے مقتدی بن کے پیچھے پڑھ کے آیا او میں صدقے تے قربان جاواں او دی شان بھی کسے تو گھٹ نہیں گھٹ ایدا بھی رتبہ کسے تو نہیں او بھی اچا اے بھی اچا او بھی سچا اے بھی سچا اللہ اللہ او دی بیٹی نبی دے گھر اے دے گھر نبی دی دھی ہے اللہ اللہ او مصطفیٰ نو موڈیاں تے چک کے غاراں چ کھڑدا رہیا اے محمد دے موڈیاں تے چڑھ کے بت شکنی کردا رہیا صدقے جاواں مدینے دا بازار آیا بچیاں وچ مرشد حسن ابن علی پہ کھیڑ دینے مرشد ابو بکر صدیق خلیفہ وقت برحق نے قبلہ مصطفیٰ دے خلیفہ اول خلیفہ بلا فاصل نے جناب مرشد حسن نو اٹھا کے چمیاں چم کے موڈیاں تے بٹھایا تے فرمایا بھی ابھی علی دیا بچیا تیرے تو ابو بکر دا ابا صدقے نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت و جماعت تو قبلہ موٹے تے بٹھایا ابو بکر نے تو میں لکھی ہے شیخین جن کو اٹھاتے رہے جبریل جھولا جھولاتے رہے شیخین جن کو اٹھاتے رہے جبریل جھولا جھولاتے رہے جن کی سواری بنے مصطفیٰ زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو لہرا کے کہتی چلی یہ ہوا زہرا اب کہاں دبدبائے یزید چند دن کا تھا زمزمائے یزید ہے اب کہاں دبدبائے یزید چند دن کا تھا زمزمائے یزید ہے ہر کوئی آج نغمہ سرا اپنے مقدرہ نو جنہیں اچھا کرنا ہے آواز اچھی کر کے کہے گا زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو زہرا زہرا کے بیٹوں کی کیا بات ہے بولو کیا بات ہے ہاں کیا بات ہے مسرور ہوں گے حسینی ادھر
جائے گا ہر یزیدی کا سر، مسرور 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 ہوں گے حسینی ادھر، جھک جائے گا ہر یزیدی کا سر۔ اعلان محشر میں جب یہ ہوا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، آنکھ دی ٹھنڈک دل دا چین دا چین دا چین دا چین۔ زہرا کے بیٹوں کی کیا بات ہے، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، جی کیا بات ہے، ہاں کیا بات ہے، ہاں کیا بات ہے۔ مقبول دربار رب ہو گئی، منظور شاہ عرب ہو گئی، مقبول دربار رب ہو گئی، منظور شاہ عرب ہو گئی۔ جن محفلوں میں یہ نعرہ لگا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے، بولو زہرا کے بیٹوں کی کیا بات ہے، زہرا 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 کیا بات ہے، ہاں کیا بات ہے۔ ناپاس آئے نجاست ظہیر، قرباں ہے ان پہ طہارت ظہیر، ناپاس آئے نجاست ظہیر، قرباں ہے ان پہ طہارت ظہیر، شاہد ہے اس پہ کلام خدا، زہرا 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 بات ہے، ہاں کیا بات ہے۔ تو لہرا کے کہتی چلی یہ ہوا، زہرا کے بیٹوں کی کیا بات ہے۔ صدر بزم، عالم نبیل، فاضل جلیل، یادگار اسلاف، میرے انتہائی اور دیرینہ مہربان و کرم فرما حضرت قبلہ علامہ مولانا مفتی محمد قاسم مجددی نقشبندی صاحب دامت فیودہم، چمک دے دمک دے نور بار، ضیا پاش، روشن روشن تاباں تاباں چہریاں دے نال جلوہ فرما، ساداتو پیرانو مخادیمو شاہان، علماء و مشائخ اہل سنت، ائمہ مساجد، ملی مذہبی سماجی سیاسی شخصیات، سامعین و حاضرین و ناظرین ذوی الاکرام والاحتشام، اور میریاں عفت مآب ماواں بہناں بہو بیٹیاں، آج دا ایک خوبصورت پروگرام تاجدار کربلا شہزادہ مصطفیٰ فرزند حیدر کرار نور نظر بی بی زہرا کریمہ مرشدنا و سیدنا امام علی مقام امام حسین ابن علی سرکار رضی اللہ تعالی عنہ
وأرضاه عنا على جدہ وعلیہ السلام آپ دی بارگاہ ولایت وچ ہدیہ محبت اور تحفہ عقیدت و ارادت پیش کرنے واسطے ترتیب دتا گیا ہے۔ حضرت مفتی صاحب قبلہ دے تمام مقتدی اس مسجد نو سپورٹ کرنے والے خدمت گزاران علی الخصوص ملک محمد نعیم صاحب، ملک محمد امیر عبداللہ اور انجمن حنفیہ رضویہ، اہل محلہ، اہل شہر لائل پور، جتنے بھی احباب اس محفل وچ آ گئے ہو، بیٹیاں آ گئیاں، سب مہمانان خصوصی نے۔ وہ دی وجہ ہے کہ جنہ دی محفل ہے نا وہ کسے نو خالی ہاتھ جان نہیں دیندے، وہ ککھاں نو لکھ بنانا جاندے نے، وہ قطریاں نو بہر کرنا جاندے نے، وہ ذریاں نو گوہر کرنا جاندے نے۔ پیارے بیٹے محترم المقام خطیب اہل سنت حضرت علامہ مخدوم ابو بکر شاہ صاحب اور محترم المقام پیارے بیٹے انتہائی اچھے خاندان دے فرزند محترم المقام خطیب شولہ نوا حضرت علامہ عامر شہزاد صاحب نقشبندی دامت فیوضہم، دیگر میرے ارد گرد اہل علم لوگ بیٹھے نے۔ مفتی صاحب نے جس شخصیت دا تعارف کرایا تے جدے گن گاندے رہے، اللہ جانے وہ بندہ کتھے ہوئے گا اس ٹائم۔ اب میں تے من آنم کے من دانم من ہما خاکم کے ہستم، میں کی ہیں میں نے چنگی طرح پتہ ہے۔ حضرت امام علی مقام دے صدقے نال دعا کرنی ہے اللہ پاک جل شانہ ساڈے سبنا دے احوال تے اپنا خصوصی لطف و کرم فرمائے۔ اس محلے چ، اس سیکٹر چ، اس شہر چ جتنے بے اولاد نے اللہ سبنا نو صاحب اولاد بنائے، بیماراں نو شفا یاب فرمائے، مشکلات وچ گھرے ہوئے لوگاں دیاں مشکل کشائیاں فرمائے۔ 3 شعبان المعظم 4 ہجری بی بی زہرا دے بطن اطہر وچوں ولایت اور شہادت دا چن بن کے مصطفیٰ پاک دے مدینے چ مولا علی دے گھر امام حسین تشریف لے کے آئے۔ اے جس خاندان دے چشم و چراغ نے وہ خاندان الف تا یا، اللہ دی قسم سارے ہی سونا، قریش سارے ہی سونے۔ اے جڑے فیصل آباد وچ بندے قریشی صاحب کہواندے نے، ناراض نہ ہونا، بیشتر بندیاں دی برادری نہیں قریشی، وہ ویسے کہوائی آتے ہیں۔ قریش میرے آقا دا خاندان ہے، یاد رکھو۔ جب ایک بندہ سید نہیں تو سید کہواوے تو جرم ہے، اسی طرح اگر بندہ قریش خاندان دا نہیں انہوں قریشی صاحب کہنا بھی او دا کہوانا بھی جرم ہے۔ ناراض تے نہیں ہو گئے، گل حق دی کیتی ہے، ایک حقیقت ہے۔ اور پھر قریش دی شاخ بنو ہاشم، آہا کنز المال دستی ہے، مصطفیٰ پاک نے فرمایا وہ جڑے بنو ہاشم دے بندے نے نا انہاں نو ایویں ایزی نہ لیو، حضور نے دا رتبہ کی ہے، فرمایا اے جڑے بنو ہاشم نے نا، بنو ہاشمن سادت الناس، اے ہاشمی شہزادے لوگاں دے سید نے۔ اے چوپ جے کر گئے ہو، میں تے حدیث سنائی ہے، اونچی بولے سبحان اللہ۔ قریش آلہ، بنو ہاشم آلہ، پھر اگے آگی بنو عبد المطلب، سارے آلہ، اگے آگے پھر مولا علی دے بچڑے، ہائے میں صدقے جاواں، سارے آلہ، سارے شان والے، محمد بن حنفیہ اور عباس علمدار تو میں کائنات واراں، مگر خدا دی قسمیں حسن تے حسین دے قدماں نال لگی ہوئی مٹی دے ذریاں دا بھی مقابلہ نہیں ہو سکتا۔ صدقے جامعہ خاندان کیڑا خاندان ہے؟ اللہ دا پیارا قرآن 25واں پارہ سورۃ الشورى آیت نمبر 23، اللہ ارشاد فرماندے وَمَنْ يَقْتَرِفْ حَسَنَةً نَزِدْ لَهُ فِيهَا حُسْنًا، جس بندے نے نیکی کمائی نا اسی انہوں او دی نیکی دا بڑھا چڑھا کے ریکمپینس اور بدلہ انعام عطا کرانگے۔ پتر اقترافن اقترف یقترف اقترافن فہو مقترفن، اگر آپ اس چنجٹ چ پہ گئے تے گل لمبی ہو جائے
جانی ہے۔ اقتراف دا مطلب، اقتصاب دا مطلب قبلہ کمانا ہوندہ ہے، ارن کرنا ہوندہ ہے۔ اللہ فرماندے جنہیں نیکی ارن کیتی، نیکی کمائی، اسی او دا ودا چڑھا کے بدلہ عطا کرانگے۔ دولاپی الذریت الطاہرہ وچ لکھ دینے اور مصطفیٰ دے بڑے دوترے امام حسن نے ممبر تے کھلو کے گیا سی اور لوگ کو جان دے ہو ایک کس نیکی دا اللہ ودا چڑھا کے بدلہ عطا کرے گا۔ لوگاں نے سر چکے شہزادیہ تسی دستے ہو، فرمایا اقتراف الحسنات مودتنا اہل البیت، یہ جس نیکی دا اللہ ودا چڑھا کے بدلہ دین دا ذکر کر رہے ہیں نا، وہ ساٹھی یعنی اہل بیت پیمبر دی مودت محبت علی نیکی ہے۔ میں قربان تین سار جاواں انہاں شہزادیاں دا کوئی جوڑ نہیں، تین شعبان المعظم دیاں نورانی ساعتاں وچ نور بکھیردا مصطفیٰ دا چاند آیا، صدقے جاواں اس شہزادے نو اللہ پاک نے باوجود کہ نبی پاک دی نسل دا شہزادہ ہے اور میرے دادا حضور مولا علی شیر خدا دی پشت اطہر چو دنیا تے بھیجیا۔ میں قربان جاواں حدیث سنیو امام سخاوی علیہ الرحمہ دی استجلاب ارتقاء الغرف بی حب اقرباء الرسول وذب الشرف دار البشائر الاسلامیہ، بیروت تو تباہ شدہ 2 جلداں والا عربی نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ سر اٹھائیو سنیو جلد 2 صفحہ نمبر 503 تے لکھے ہوئے ان جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ قال قال النبي صلى الله عليه وآله وسلم إن الله جعل ذرية كل نبي عليهم السلام في صلبه وإن الله جل جلاله جعل ذريتي في صلب علي بن أبي طالب أو كما سکتے ہیں مسکرا کے گوے گا سبحان اللہ۔ آج دی اس نشست اندر قبلہ محترم المقام عزت مآب میرے انتہا درجے دے مہربان اور کرم فرما فاضل دوست حضرت قبلہ علامہ مجاہد حسین الباروی، آپ نے سانو مدعو کیتا اور انہاں دے سگے حقیقی برادر نے قبلہ ساڈی گڈی ڈرائیو کیتی، یعنی ڈبل انہاں دی احسان نہیں آج تے پھر انہاں دے نام ساڈا کلام ہونا چاہیے۔ پہلے حدیث سن لو، مصطفیٰ پاک علیہ السلام فرماندے نے لوگا بابا آدم تو لگ کے عیسیٰ روح اللہ تک اللہ نے جس نبی نو اولاد عطا کی تھی، یہ صحیح حدیثاں وچ موجود ہے۔ حضرت عیسیٰ پیغمبر علیہ السلام قرب قیامت وچ دنیا دے واپس قبلہ زندہ جس طرح گئے واپس نزول ہوئے گا اور ظہور ہوئے گا اور آپ دی شادی بھی ہوئے گی تے آپ دے بچڑے بھی ہون کے۔ سر اٹھائیو قبلہ اللہ دے حبیب فرماندے نے اللہ نے جتنے نبیاں نو اولاد نال نوازی ہے، ہر نبی دی اولاد اللہ نے اس نبی دی صلب وچ او دے وجود وچ او دی پشت وچ رکھی ہے۔ سرکار فرماندے نے وَإِنَّ اللَّهَ جَعَلَ ذُرِّيَّتِي فِي صُلْبِ عَلِيِّ بْنِ أَبِي طالب، مگر میں ختم نبوت دے تاج والے آخر الزمان نبی محمد مصطفیٰ دی قیامت تک چلن والی نسل اللہ پاک جل شانہ نے مولا علی ابن ابی طالب دے پشت وچ رکھ چھڈی ہے۔ اچھا قبلہ میں صاحب تنو پہچانیا ہونے آ جاؤ ایتھے ذرا ایتھے میرے قریب آ جاؤ، اللہ عزتاں وچ اضافہ فرمائے صدقے تے قربان جاواں مولا علی شیر خدا کرم اللہ تعالی وجہہ، اللہ پاک نے نوازیا نسل مصطفیٰ آپ دے وجود وچ رکھی۔ صدقے جاواں اوے اس علی نو کنڈ کرنے بابیو آباد رہو، اللہ عزت افزائیاں فرمائے، آپ دا پیار میرا سرمایہ حیات، اس علی نو کنڈ کرنا ہے وہ جدی پشت وچ رب نے نسل مصطفیٰ رکھ چھوڑی ہے۔
اللہ اللہ جڑا علی دا نام لے کے امت نو لڑاندا پھرے او صحیح معنیاں چ حیدری نہیں ہو سکدا حیدری دا عقیدہ کی ہوئے گا علی دا پتر دسن لگے میں لکھ کے لے کے آیا ہے بانٹتے کیوں اسے مسلمان علی ہے رب کا علی ہے سب کا ہے بانٹتے کیوں اسے مسلمان علی ہے رب کا سب کا علی ہے رب کا علی ہے سب کا علی ہے رب کا ہے بانٹتے کیوں اسے مسلمان علی ہے رب کا علی ہے سب کا یہ کہہ رہے ہیں حدیث قرآن علی ہے رب کا علی ہے سب کا حیدر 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 قبلہ اے جڑے معزز احباب ملنا والے تے فیکٹریاں والے بیٹھے نے وچ کوئی تھانے دار بھی بیٹھا ہوگا ناراض ہی نہ ہو جائے تانوں کڈ کے انہاں نال گل کرن لگا او ظالم پھر گھر جا کے کوفتیاں نال روٹی کھا کے تسی ساڈی بہو رانی نو دسنا مولوی کوئی مفتی انہوں نے ٹھنڈا ہی سدیا سی اپنا نہیں دسنا میں نمبردار بن کے بیٹھا رہی ہوں نہ ہاتھ میں چوک کے ادھر کیتا نہ ادھر کیتا کہو حیدر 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 آباد رب کبو علی ہے رب کا علی ہے سب کا علی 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 ہے سب کا اور نہ نفرتوں کی تجارتیں کہ خدا سے ڈر نہ شرارتیں نہ نفرتوں کی تجارتیں کر خدا سے ڈر نہ شرارتیں کر تو سن محبت کا شیریں اعلان علی ہے رب کا علی ہے سب کا کھول کے حیدر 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 مرحبا نعرہ تحقیق آؤ ذرا قبلہ اگے چلیے شیر جتھے میرا رگ لگا میں سناندا رہاں گا آؤ ذرا مرشد حسین دنیا تی آیا ولادت عنوان ولادت ہی رہاں گے اللہ اللہ پشت علی دی بطن کریمہ کائنات زہرا دا او میں قربان تے نثار جاواں نسل مصطفیٰ دی میں پھر جملے ریپیٹ کرن لگا بیٹے سر اٹھا میں قربان تے نثار جاواں پشت حیدر قرار دی بطن کریمہ کائنات زہرا پاک دا نسل مصطفیٰ دی امام احمد بن حنبل علیہ الرحمہ دا عربی قلمی علمی شاہکار فضائل الصحابہ دار ابن الجوزی عرب شریف تو چھپی ہوئی 2 جلداں وچ مکمل بک میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد 2 صفحہ نمبر قبلہ 90 حدیث نمبر 1070 سنیو تے ایمان تازہ کر کے اپنے نال لے کے جائے عن عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم کل سبب و نسب منقطع یوم القیامہ ما خلا سببی و نسبی و کل ولد ابن فإن عصبتهم لأبیہم ما خلا ولد فاطمہ فإنی انا ابوہم و عصبتهم او کما قال آقا فرماندے نے قیامت دے دن ساریاں رشتہ داریاں ترک کر کے ٹوٹ جان گئیاں مگر میں مصطفیٰ دی رشتہ داری اوتھے بھی سلامت رہے گی بابا جی توڑا پیار میں نو یاد رہے گا جڑا ایتھے رانا ہے اوتھے رانا نہیں ہونا جڑا ایتھے میاں ہے اوتھے میاں نہیں ہونا جڑا ایتھے خان ہے اوتھے خان نہیں ہونا جڑا ایتھے چیمہ ہے اوتھے چیمہ نہیں ہونا جڑا ایتھے چٹھا ہے اوتھے چٹھا نہیں ہونا جڑا ایتھے رندھاوا ہے اوتھے رندھاوا نہیں ہونا جڑا ایتھے بانڈا ہے اوتھے بانڈا نہیں ہونا جڑا ایتھے رامے میں اوتھے رامے نہیں ہونا جڑا ایتھے جٹ ہے اوتھے جٹ نہیں ہونا
ہونا، جڑا ایتھے رحمانی ہے اتھے رحمانی نہیں ہونا، جڑا ایتھے انصاری ہے اتھے انصاری نہیں ہونا۔ پر قسم کعبے دے رب دیاں جلالتاں دی، او جڑے ایتھے محمد دے پوت نے نا اتھے بھی محمد دے پوتی ہون گے۔ میں قربان جاواں گل نو دور نہیں لے کے جانا، جلدی جلدی حقائق دے موتی چنی جاوے۔ مصطفیٰ پاک علیہ السلام دی نسل بطن زہرا وچوں دنیا تے تشریف لے کے آئی، قیامت تک چل دی رہے گی۔ مولا علی شیر خدا دی پشت انور وچوں حضور نے سلسلہ کلام جوڑیا، سرکار بولے لبہائے نبوت کھولے، فرمایا کل ولد ابن فإن عصبتهم لأبیہم، کائنات دا ہر بچہ اپنے والد نال کنیکٹڈ ہوندا ہے، کائنات دا ہر بیٹا بیٹی اپنے باپ دی طرف منسوب ہوندا ہے۔ صدقے جاواں باپ کون ہوندا ہے؟ کوئی او دے کولوں پوچھے جن نے یتیمی دے ٹھڈے کھادے ہون۔ صدقے جاواں باپ باپ ہی ہوندا ہے۔ ابا جدوں چلا جاندا پھر بڑا یاد آندا ہے۔ الغرض مصطفیٰ فرماندے نے دنیا دا ہر بچہ نسبت رکھدا ہے اپنے باپ ول۔ ما خلا ولد فاطمہ تا، اوے فاطمہ دی نسل فاطمہ دی اولاد نو استثناء حاصل ہے۔ فإنی انا ابوہم و اسبتہم، اگرچہ اے علی دے بچڑے نے ابو طالب دی نسل نے، مگر انہاں دیاں رگاں وچ میری بیٹی دا شیر گردش کو نہ ہے نا، قیامت تک اے شہزادے نسل مصطفیٰ گواندے رہن گے، قیامت تک مصطفیٰ دی نسل گواندے رہن گے۔ میں قربان تے نثار جاواں، اگر مصطفیٰ پاک دیاں باقی شہزادیاں دی اولاد زندہ رہندی، علامہ نبہانی اشرف المعبد لآل محمد وچ خامہ فرزانے کہندے نہیں، اگر نبی پاک علیہ السلام دی شہزادی ایک شہزادی دا بچہ حضرت عثمان غنی دی قبلہ آپ دی پشت وچوں دنیا تے تشریف لے آیا، تھوڑے عرصے دو بعد انتقال کر گیا، اللہ اللہ، اور حضرت بی بی زینب پاک نبی پاک دی 4 شہزادیاں وچوں سب تو بڑی صاحبزادی، انہاں دا بھی ایک بیٹا، اللہ اللہ، او بھی بچپنے وچ فوت ہو گیا۔ نبہانی کہندے نے اگر مصطفیٰ پاک دیاں باقی دختران دیاں اولاداں زندہ رہندیاں، انہاں دی نسل چلدی قیامت تک جویں امت زہرا دے بچڑیاں تو قربان ہوندی ہے، امت انہاں نوں وی سادات کہہ کے انہاں دی بھی دست بوسی کر دی، انہاں نوں وی اپنیاں عقیدتاں اپنیاں محبتاں دا مرکز تے محور بنا کے رکھ دی۔ صدقے جاواں میرے نبی پاک علیہ السلام دیاں 4 بیٹیاں وچ سب تو چھوٹی بیٹی دے گھر حسین آیا، اہتمام تکیو ذرا حسین دی تشریف آوری دا۔ بابا جی تسی میرے دل تے حملہ آور ہو رہے ہو، کیا بات ہے تہاڈی؟ اللہ اس تبسم نو سلامت رکھے، اپنے بچیاں دے سر تے سلامت رہو تا قیامت با کرامت رہو۔ اللہ اکبر۔ اب میرے نبی پاک دی بیٹی دا جدوں رشتہ ہوندا ہے قریش دے بڑے بڑے شہزادیاں دا، بنو ہاشم دے بڑے بڑے پگاں والیاں چودھریاں دے پتراں دا رشتہ ہوندا ہے، مصطفیٰ پاک فرماندے نے مینوں میری زہرا دے بارے وچ سوال جواب کر کے پریشان نہ کرو، میں کسے دے حکم دا منتظر ہاں۔ پھر مولا علی نو پیر ابو بکر نے، پیر مرشد عمر ابن خطاب، حضرت سعد بن معاذ، علامہ حریفیش اس روایت نو لے کے آئے نے، صدقے جاواں انہاں نے بھیجیا کنونس کر کے مولا علی آئے، مصطفیٰ پاک دے سامنے بیٹھ کے عرض کیتا آقا جی مینوں تسی جدوں میں پیدا ہویا سا کچھ عرصے تو بعد تسی مینوں گود وچ لے آئے سو، سرکار میری زندگی کھلی کتاب دی طرح تواڈے سامنے میں تسی مینوں پالیا پوسیا، آقا جی میں تواڈی فرزندی دا شرف حاصل کرنا چاہنا۔ مصطفیٰ نے متھا چومیا، فرمایا علی بس تیاری کر، تیرا رشتہ سانو قبول ہے، اونچی اور اونچی
اے مینوں اندازہ ہو رہا ہے کہ اتنے میریاں دھی رانیاں بیٹھیاں نے, میریاں بہو بیٹیاں, میریاں ماما. میں جھولی اڈ کے دعا کرنا مولا میریاں رگاں وچ جڑا خون دوڑ رہا ہے اس خون دیاں برکتاں دا صدقہ مرشد حسین دے تذکار تے اذکار تے نال سجی ہوئی اس محفل دا صدقہ اگر میری کسی دھی رانی دے گھر اولاد نہیں شادی نو مدتاں بیت گئی مولا زہرا دی جوڑی دا صدقہ اج خالی نہ موڑی یا اللہ اج خالی نہ موڑی. میرے نبی پاک علیہ السلام نے علی نو ہاں کر دیتی تے کس طرح ہاں کیتی. امام اجل امام الائمہ امام عاشقان مصطفیٰ امام نور الدین الہیثمی علیہ الرحمہ دی مجمع الزوائد و منبع الفوائد دار الکتب العلمیہ بیروت تو تباہ شدہ 13 جلداں تے مشتمل عربی کتاب میری ذاتی لائبریری وچ موجود ہے. پتر کلیاں تیریاں ہی نہیں پڑھن والے دیاں اکھاں بھی بھیج گئیاں نے تذکرہ ہی ایسا چھیڑ دیتا میں صدقے تے قربان جاواں 9ویں جلد صفحہ نمبر 204 حدیث نمبر 15208 ان عبد اللہ ابن مسعود رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم ان اللہ امرنی ان ازوج فاطمہ من علی ابن ابی طالب او کما قال. آقا فرماندے نے علی دا رشتہ میں ایویں قبول نہیں کیتا او مینوں رب نے آسمان نالوں حکم بھیجیا ہے اے رحمت دی جان اے نبیاں دے سلطان مصطفیٰ محبوب خدا اللہ حکم ہوئے فرمایا اپنی بیٹی فاطمہ دا نکاح ابو طالب دے چن علی نال کر دیوا مل کے فرمائیے سبحان میں قربان جاواں علی نال نکاح ہویا بی بی زہرا کریمہ دا اللہ دے حکم نال بلکہ سیدنا عثمان نو میرے نبی نے اپنیاں 2 بیٹیاں دے یکے بعد دیگرے رشتے دیتے نا. حضور نے فرمایا ان اللہ اوحا الی ان ازوج کریمتی من عثمان. اور لوگوں منو اللہ نے حکم دیتا وحی دے ذریعے کہ میں اپنی بیٹی عزتاں والی دھی رانی دا نکاح عثمان غنی نال کر دیواں. بابا جی اللہ اے جڑیاں میریاں دھی رانیاں آئیاں نے انہاں چ کوئی ایسی دھی رانی جڑیاں زلفاں چ چاندی اتر آئی جڑیاں زلفاں دا رنگ نقرئی ہونا شروع ہو گیا ہجے تک کسی خواباں دے شہزادے دا اچھا رشتہ نہیں ملیا. مولا تینوں مصطفیٰ دیاں دھیاں دا صدقہ ساڈیاں دھیاں دے پردے کج اچھے رشتے عطا فرما. ہن سر اٹھائیں ذرا میں قربان جاواں صاحبزادیو تسی اپنیاں دھیاں دے رشتے آپ لبنے نے او قبلہ بابیو تسی اپنیاں دھیاں دے رشتے آپ لبنے نے میں اپنیاں دھیاں دے رشتے آپ لبنے نے او محمد دیاں بیٹیاں دے رشتے عرشاں فرشاں دے مالک و خالق نے آپ طے فرمائے نے. وقت آ گیا دلہن بن کے میں مولا امام حسین دی قبلہ ولادت باسعادت ول رخت سفر بن لیا. ہولے ہولے ادھر نو ٹراں گے مرشد علی دے نال ووٹی بن کے حضرت سیدہ کائنات بی بی زہرا کریمہ ٹر گئیاں. اللہ اللہ میرے نبی کتنا روئے ہون گے کتنا میرے نبی نے درد محسوس کیتا ہوئے گا جدوں اپنی آخری تے سب تو چھوٹی بیٹی نو اپنے تو جدا کیتا ہوئے گا. مگر اے ہوئی دستور ہے دنیا بنان والے نے نظام ہی اس طرح دا بنایا تیاں کدی کوئی اپنے گھر نہیں رکھ سکدا. اے تے بادشاہاں دے خزانے بھی تیاں واسطے قبلہ بابل دے بیڑے وچ جگہ نہ بنا سکے. اے میرے رب دے قانون تے میں اپنی کتاب ہر سانس عبادت دے ایک صفحے تے لکھی ہے اللہ دی رحمت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے ہاں ہندیاں نے اعزاز تے عزت ہندیاں نے تیاں تے پرانیاں ہندیاں نے ہاں ہندیاں نے مانال وفا واقع دیاں نے بابل لئی دعا کر دیاں نے
ماں باپ دی ہمت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے نا شکوہ کوئی تقدیراں دا بڑا مان انہاں نوں ویراں دا ویراں دی غیرت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اسد صاحب تسی بھی کہہ لو اللہ دی رحمت تیاں تے پرانیاں ہوندیاں نے اے ہاتھ کدے بھی اڈے دیاں نہیں اے شکر دا دامن چھڈ دیاں نہیں اے صبر دی مورت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے اچھی ویڑے وچ کھنگے دیاں نہیں اے شرم دا بوہا لنگ دیاں نہیں میں انگریزاں دیاں تیاں یا اونا دیاں عورتاں تو متاثر بیٹیاں دی گل نہیں کر رہا میں کہ قبلہ حسین دی امی جان دیاں کنیزاں دی گل پہ کرنا ہاں اچھی بیڑے وچ کھنگے دیاں نہیں اے شرم دا بوہا لنگ دیاں نہیں تصویر شرافت ہوندیاں نے تیاں تے پرانیاں ہوندیاں نے ہاں ہوندیاں نے جدوں ڈولی چ بیٹھ کے جاندیاں نے ویڑا سنجا کر جاندیاں نے ویڑے دی زینت ہوندیاں نے تیاں نبی پاک علیہ السلام حضرت بی بی زہرا اور مولا علی شیر خدا گھر پہنچے نا شام دے ملگجے ہنیرے پھیلنے شروع ہوئے سرورے سروراں بہترے بہتراں مہترے مہتراں شاہ شاہاں دلبرے دلبراں خرامہ خرامہ ٹردے ہوئے مرشد علی شیر خدا دے آستانہ ولایت تے حضور نے قدم رنجا فرمایا تے نبی پاک علیہ السلام نے دم کیتا ہویا پانی چھٹے مارے حضرت بی بی زہرا پاک تے اور مولا علی شیر خدا پاک تے حضور نے دعا کی دیتی سنن نسائی الکبرى امام نسائی علیہ الرحمدی السنن الکبرى مؤسسۃ الرسالہ بیروت والا نسخہ 10 جلداں تے مشتمل میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 9 پیج نمبر 106 دھیان کریو اس چیز تو یہ بھی پتہ چلے گا اس حدیث پاک تو کہ اپنے جوائیاں نو دعاواں دئی دیاں اپنیاں تھیاں نو دعاواں دا گفٹ دئی دا مصطفیٰ پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دعا کی تھی اللہم بارک فیہ ما ایک ایک جملے تے توجہ کریو میری تقریر چ میں اور کچھ بھی نہ کہندا میں کلی حضور دی دعا پڑھ جاندا مرشد حسین دی ولادت والی ایس سجی ہوئی محفل پاک وچ کہ بلا میری فیس میرے تے حلال ہو جانی سی یہ کلی یہ دعا پڑھ جاندا حضور نے دعا کی تھی اللہم بارک فیہ ما اے اللہ انہاں دوواں دے وچ برکتاں رکھ دے انہاں دوواں دے وچ برکتاں رکھ دے نہیں بولے تسی انہاں دوواں دے وچ برکتاں رکھ دے وبارک علیہما مولا انہاں دے اتوں وی برکتاں دی برسات فرما دے اگلا جملہ کمزور دل والے بندے نو شاید جھٹکا لگنا ہے عرض کیتا اللہم بارک محمد افضل قادری ساڈے پیارے مرید تشریف لائے وارث پورا تو اور اے جڑا اے میاں مٹھو اے جن نے نعت سنائی ہے سونی منقبت پڑھی ہے اے بھی ساڈا ملنگ مرید ہے یہ بھی ساڈا مرید جی ان تو اسی کھلن نہیں دیتا یہ بڑی سونی آواز دا مالک ہے اللہ پاک جل شانہ ادیاں معذوریاں نو ادی شان بنا دے بسم اللہ آباد رہیے
آباد رہی اللہ یہ معذوریاں مجبوریاں نو یہ دکھاں نو یہ سکھاں دا چانن بنا دے وے دکھاں دے ہنیریاں نو سکھاں دے چانن وچ تبدیل فرماوے لک ایٹ می قبلہ میرے ول تکیو مصطفیٰ پاک نے دعا کی دیتی چپ نہیں رہنا ہن اللہم بارک فی شبلہما اے اللہ انہاں دے شبل وچ برکتاں رکھ دے انہاں دے شبل وچ انہاں دے شبل وچ انہاں دے شبل وچ زہرا تے حیدر دے شبل وچ برکتاں رکھ دے شبل کہندے نے اہل علم نو پوچھو شبل کہندے نے شیر دے پتر نو اے مصطفیٰ کہندے نے اللہ انہاں دی نسل انہاں دے شبل وچ برکتاں رکھ دے نسل ہی کہہ دیں دے شبل کیوں کیا اوے علی دے بچڑے نے نا علی آپ شیر تے پتر بھی تے شیر ہی ہون گے نا اونچی بولا کرے نا یا میں قربان تے نثار جاواں میرے کریم نبی نے دعاواں دتیاں اپنی بیٹی نو اپنے داماد نو وقت گزریا پہلی بہار آئی امام حسن آئے دوجی بہار آئی امام حسین آئے ہن دھیان کریو ذرا میں مرشد حسین دی ولادت دا ذکر خیر چھیڑن لگا مشکات المصابیح العلمیہ بیروت تو تباہ شدہ 4 حصیاں تے مشتمل میری ذاتی لائبریری وچ موجود ہے قبلہ حصہ 4 صفحہ نمبر 442 حدیث نمبر 6180 امام ابو عبداللہ محمد بن عبداللہ نیشہ پوری المعروف امام حاکم علیہ الرحمہ آپ دا شہرہ آفاق علمی کلمی شاہکار المستدرک علی الصحیحین دار الکتب العلمیہ بیروت تو تباہ شدہ کل جلدہ 5 تن دے غلام بولن گے نہیں بولے ساریاں نے کہنے سبحان اللہ جلد نمبر 3 صفحہ 194 حدیث نمبر 2818 میں پڑھن لگا حدیث مصطفیٰ ان ام الفضل بنت الحارث رضی اللہ تعالی عنہا انہا دخلت علی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قالت انی رأیت حلما منکر اللیل قال وما ہوا قالت انه شدید قال وما هو قالت انی رأیت کأن قطعة من جسدك قطعت ووضعت في حجری فقال النبي عليه الصلاة والسلام رأيت خيرا تلد فاطمة إن شاء الله غلاما يكون في حجرك قالت فولدت فاطمة الحسين فكان في حجري كما قال النبي عليه الصلاة والسلام قالت دخلت يوما على النبي عليه الصلاة والسلام فوضعته في حجره ثم كانت مني التفاتة فإذا أين رسول الله عليه الصلاة والسلام تحريكان الدموع قالت قلت يا رسول الله بأبي أنت وأمي ما لك قال أتاني جبريل عليه السلام فأخبرني أن أمتي ستقتلني هذا قالت قلت أهذا قال نعم وأتاني بتربة من تربته حمراء أو كما قال پسینہ بڑا مینوں آ رہا ہے پتہ نہیں ہونا یہ فیصلہ آبادیاں دا ڈر ہے پتہ نہیں پریشر ہوندا ہے نا بھئی پڑھے لکھے لوگاں دا پریشر ہے پتہ نہیں کی سوچی پھرن بھئی دل چ تقریر ویسے میں صحیح کر رہا پیغام سونا دے رہے ہیں قبلہ اے جڑی میں حدیث پاک پڑھ کے سنائی ہے تانوں چس آئی ہے افضل قادری تو مزہ آ گیا ہوئے گا ایک عادل صاحب نامی آدمی نے اج رابطہ کیتا سی آئے نے تشریف لے آئے نے عادل صاحب اچھا شاید انہوں نے ایڈریس نہیں پھر وہ پتہ لگا ہونا پہنچے نہیں اللہ تعالیٰ تانوں سارے خوش رکھے تاڑے چہرے دی مسکراہٹ تکن واسطے میں گل کیتی ہے لیکن یہ حقیقت ہے واقعی میں بھیج گیا پسینے نال
ਹਾਲਾਂਕਿ ਮੈਂ ਜਰਸੀ ਸਿਲੈਕਸ਼ਨ ਖੁਦ ਕੀਤੀ, ਮੇਰੀ ਘਰ ਵਾਲੀ ਨੇ, ਤੁਹਾਡੀ ਬਾਜੀ ਨੇ, ਤੁਹਾਡੀ ਅੰਮਾ ਨੇ ਵਿੱਚ ਕੋਟ ਰੱਖਿਆ ਸੀ ਪਿੱਛੇ, ਇਹ ਹੁਣ ਇਹਨਾਂ ਨੇ ਕੱਢ ਕੇ ਡਿੱਗੀ 'ਚ ਸੁੱਟਿਆ, ਪਿੱਛੇ 2 ਜਣੇ ਬੈਠੇ ਨੇ, ਵਰਨਾ ਮੈਂ ਜਰਸੀ ਦੀ ਸਿਲੈਕਸ਼ਨ ਆਪ ਕੀਤੀ ਇੱਕ ਮੌਸਮ ਸਰਦ ਦੇ, ਪਰ ਮੈਨੂੰ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਕਿ ਲੈਲਪੁਰੀਆਂ ਦਾ ਪ੍ਰੈਸ਼ਰ ਹੀ ਇੰਨਾ ਹੋਣਾ ਹੈ। ਉੱਤੋਂ ਕੋਲ ਅਖਰੋਟ ਰੱਖੇ ਨੇ, ਅਖਰੋਟਾਂ ਦੀ ਗਰਮੀ ਸ਼ਾਇਦ ਵੇਖ ਕੇ ਵੀ ਚੜ ਜਾਂਦੀ ਹੋਵੇ। ਅੱਲਾਹ ਤੁਹਾਨੂੰ ਸਲਾਮਤ ਬਾਕਰਾਮਤ ਰੱਖੇ। ਚਲੀਏ ਜੀ ਹਦੀਸ ਪਾਕ ਵੱਲ। ਹਜ਼ਰਤ ਉਮੁਲ ਫਜ਼ਲ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਚਾਚੀ ਮਾਂ, ਇਹ ਹਜ਼ਰਤ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਨੂੰ ਖਿਡਾਉਂਦੀਆਂ ਹੁੰਦੀਆਂ ਸਨ। ਉਮੁਲ ਫਜ਼ਲ ਇਹਨਾਂ ਦੀ ਕੁਨੀਅਤ ਹੈ, ਲੁਬਾਬਾ ਬਿਨਤੇ ਹਾਰਿਸ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਮ ਹੈ। ਆਮਿਰੀਆ ਬਨੂ ਆमिर ਕਬੀਲੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਰੱਖਦੀਆਂ ਨੇ। ਲੁਬਾਬਾ ਬਿਨਤੇ ਹਾਰਿਸ ਉਮੁਲ ਫਜ਼ਲ ਹਜ਼ਰਤ ਅब्बास ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਚਚਾ, ਉਹਨਾਂ ਦੀ ਇਹ ਜ਼ੌਜਾ ਮੁਕਰਮਾ ਨੇ ਇੱਕ ਦਿਹਾੜੇ ਖਾਬ ਤੱਕਿਆ ਰਾਤ ਨੂੰ, ਤੇ ਖਾਬ 'ਚ ਜੋ ਮੰਜ਼ਰ ਦੇਖਿਆ ਉਸ ਮੰਜ਼ਰ ਨੇ ਡਰਾ ਦਿੱਤਾ। ਸਵੇਰੇ ਉੱਠੀਆਂ, ਸਰਵਰੇ ਕਾਇਨਾਤ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚਾਈਆਂ ਤੇ ਤੜਪੀ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਰੋਈ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਤੇ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ, ਹੁਜ਼ੂਰ ਇੰਨੀ ਰਾਇਤੁ ਹੁਲਮ ਮੁਨਕਰ ਲैला, ਅੱਜ ਰਾਤੀ ਮੈਂ ਬੜਾ ਹੀ ਡਾਢਾ ਖਾਬ ਵੇਖਿਆ ਜੇ। ਮੁਸਤਫਾ ਨੇ ਛੱਲੇ ਛੱਲੇ ਬੱਲੇ ਬੱਲੇ ਖਤਮੇ ਨਬੂਵਤ ਵਾਲੇ ਗੇਸੂ ਲਹਿਰਾਏ ਤੇ ਮੁਸकुरा के फरमाया, चाची अम्मा दसो ते सी माँ होवा खाब है कि ये, व्हाट इज योर ड्रीम, और तेरा ख्वाब की है चाची? ते चाची अम्मा फिर कंब के कहनी, इन्नहु शदीदुन, आका जी बड़ा डाडा जे हुजूर ने इरशाद फरमाया फैसला असी करांगे, तेरा ख्वाब किस कैटेगरी दे? अम्मा तू ख्वाब सुना। अर्ज कीता आका जी मैं तकिया रई तो मैं वेखिया ख्वाब अंदर का अन्ना कितअतम मिन जसदिका कुतिअत व बुदिअत फी हिजरी, तुहाडे जिस्म दा एक टुकड़ा कटिया गया, तुहाडे जिस्म तो जुदा करके मेरी झोली विच रख दिता गया। हुजूर मैं रो के रात गुजारी, मैं पहलू बदल दिया शब गुजार दी, मैनू चैन नहीं आ रहा। मुस्तफा दे गेसूए खत्मे नबुव्वत लहरा गए, मुबारक होंठ मुस्कुरा गए। फरमाया रअयती खैरा, अम्मा जी तुसी जड़ा ख्वाब तकिया ये डरावना ख्वाब नहीं, ये ते सुहाना ख्वाब है। आका जी मतलब की है, मेरा ते कांबा ही नहीं छिड़िया, मेरा ते कांबा ही जड़ा छिड़िया होया खत्म नहीं हो रहा। फरमाया अम्मा इस ख्वाब दी तबीर वे ताली दो फातिमा तू इंशा अल्लाह गुलामा यकून फी हिजरी की, तुसी ख्वाब विच तकिया है कि मेरे जिस्म दा एक टुकड़ा एक पारचा तुहाडी गोद विच कट के रख दिता गया है। एदी तबीर वे मेरी बेटी फातिमा ज़हरा उम्मीद नाले अल्लाह ने चाया वो एक पुत्र नु जन्म देवेगी जड़ा तुहाडी गोद विच दिता जाएगा। बाबा जी मैं ममनून एहसान तुसी इंज करके हाथ चुक के दात दी, पाइया खून साडा वधा दिता जे। मुहावरा तन बोलिया हो ना होवे, तकरीर खत्म होवे ते बाद कंपाउंडर तुसी सदिया होवे जे मौलवी साहब ने किते झूठ ते नहीं बोलिया, चेक कर हां वाला पाइया वधिया ही बाकी ये किबला मुहावरा हुंदा है। तुहाडे जैसे जीरक नजर लोग और जहां दीदगी जिन्हां ने किबला इस दुनिया विच इहदे नाल नाल इन्हां ने अपने बाल चिट्टे कीते, मैं कुर्बान जावां बुजुर्गां दी दाद मेरे नाल टोबा टेक सिंह जाएगी। सदके जावा सर उठायो, मुस्तफा पाक ने फरमाया मेरी बेटी ज़हरा नु अल्लाह एक बेटा अता करेगा। हुसैन आएगा, हुसैन आएगा, हुसैन आएगा, अम्मा तेरी गोद विच दिता जाएगा। सिर उठायो, सुनियो सिर उठायो। ख्वाब की सी कि मुहम्मद के वजूद का एक टुकड़ा झोली विच तकिया है ते तबीर की है हुसैन आएगा। एदा मतलब लैलपुरिया हुसैन नु मुहम्मद अपने जिस्म दा टुकड़ा कह रहे ने। बदमाशा यजीद नु ओदे मुकाबले ते ले आना जेड़ा मुहम्मद दे जिस्म दा टुकड़ा है। जिन्ना दे हाथ थले नहीं अल्लाह दी कसम मैं तुहानू माफ नहीं करना। हद हो गई तुहाडी अली यार, मैं सारा जोर ला दिता, तुसी नंबरदार बन के बैठे हो। हाथ उठा के कहो हैदर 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 हायदर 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 हायदर, उच्चे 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 हाथ उच्चे, हायदर हैदर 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 हैदर
حیدر حیدر نعرہ تحقیق نعرہ تحقیق میں قربان جاواں ٹینشن نہ لیو جڑا میں کہنا میں معاف نہیں کرنا وہ ایویں میں ذرا تانوں ڈران واسطے گل کیتی ہے میں کی تے میری اوقات کی قبلہ میں کون ہونا تانوں معاف نہ کرن والا اللہ عزت افزائیاں فرمائے صدقے جاواں حسین دا رتبہ مصطفیٰ دی نظر وچ کتنا کو ناپن لگے ساری کائنات دے پیمانے مفتی صاحب قبلہ تڑک کر کے ٹوٹ جان حسین دے رتبیاں دا گراف حسین دے رتبیاں دی سطح کسے دے سمجھ وچ نہیں آ سکتی تے میں لکھیا حسین محبوب مصطفیٰ خدا دی قسم حسین محبوب مصطفیٰ قسم تے ایس گل دا گواہ خدا خدا دی قسم پتر آباد رہیے تھوڑا پیار میں نے یاد رہے گا حسین محبوب مصطفیٰ خدا دی قسم اسیاں سنی یزید ساڈا نی کچھ بھی لگدا اسیاں سنی یزید ساڈا نی کچھ بھی لگدا بابا جی تھوڑا پیار میں نے یاد رہے گا آباد رہو اسیاں سنی یزید ساڈا نی کچھ بھی لگدا اسیاں سنی یزید ساڈا نی کچھ بھی لگدا حسین سنیاں دا رہنمائے خدا دی قسم کبو حسین سنیاں دا آباد رہو تھوڑا پیار میں نے یاد رہے گا حسین سنیاں دا رہنمائے دی قسم تے ایس گل دا گواہ خدا دی قسم جی میں تسی چوم رہے ہو انج چومنا چاہیے اچھا جی میں نال انجن جو اشارے بھی کر رہے ہیں کیا بات ہے اللہ تواڈے اتھرو تے تواڈی مسکراہٹ دونوں نو قبول فرمائے کہو حسین سنیاں دا رہنمائے قسم بابا جی آباد رہو ترمذی شریف دی حدیث تے مصطفیٰ پاک علیہ السلام دے داماد مولا علی میرے بابا جان آپ فرماندے نے میرا بڑا بیٹا مرشد حسن ابن علی سرکار علی پاک سرکار ولایت فرماندے نے سر دیاں زلفاں تو لگ کے سینے تک ہم شکل مصطفیٰ چھوٹا بیٹا حسین ابن علی شبیر مصطفیٰ سینے تو لگ کے پیران دے ناخناں تک ہم شکل مصطفیٰ صدقے جاواں جدوں مصطفیٰ پاک علیہ السلام پردہ فرما گئے ہونگے بظاہر سرکار کائنات مزار پر انوار وچ جلوہ فرما ہو گئے ہونگے صحابہ دا جدو دل کردہ ہوئے گا قیامت سے بہت پہلے قیامت ہم نے دیکھی ہے تیرا مل کر بچھڑ جانا قیامت اور کیا ہوگی اور اس نے پیچھے سے پھر صدا دی ہے وسوسے دل میں پھر ہزار آئے اور جدو صحابہ دیاں اکھاں اڈیک دیاں ہونگیاں ہن مصطفیٰ نظر نہ آئے تے جان تو گزرنا پینا ہے صحابہ جدو سرکار نو تکنا چاندے ہونگے علی دے بوئے تے آندے ہونگے ایک پاسے حسین ایک پاسے حسن نو کھڑا کر کے دوواں نو تک دے ہونگے آمنہ دلال دے جلویاں دا درشن پا لیں دے ہونگے پتر آباد رہ جیوں دا رہ علی دی جوڑی نو تک کے فوریں صحابہ بولے علی دی جوڑی نو تک کے فوریں صحابہ بولے علی دی جوڑی علی دی جوڑی نو تک کے فوریں
صحابہ بولے اے پوری تصویر مصطفیٰ خدا دی قسم توجہ ہے سارے دی مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم آپ نے فرمایا اماں یہ پریشان کن خواب نہیں، یہ تے رونقاں خوشیاں مسرتاں دا پیش خیمہ ثابت ہونے والا مبارک خواب برکتاں والا۔ میری بیٹی دے گھر بچہ پیدا ہوئے گا، تیری گود وچ دتا جائے گا۔ اما ام الفضل لبابہ عامریہ فرماؤندیاں نے کائنات دے رب دی الوہیت دی قسم ولدت فاطمۃ الحسین فکان فی ہجری کما قال رسول اللہ، جس طرح رسول اللہ دے شہنشاہ نے فرمایا سی اسی طرح ہویا۔ حسین آئے، فاطمہ پاک نے جنم دیتا، حسین دنیا تے آئے تے میری گود وچ دتے گئے۔ اما ام الفضل فرمادیاں نے ایک دیاڑے میں نبی پاک علیہ السلام دے نواسے نو کھڑا رہی ساں، میں چک کے کھڑانا ڈیوٹی دینی، سرکار کائنات جلوہ فرما سن، میں حضور دے کاشانہ ختم نبوت حاضر ساں، فودعتہ فی ہجری ہی میں آقا کریم دی گود وچ مرشد حسین نو دتا، ثم کانت منی التفاتۃ، پھر میرا دھیان بٹ گیا، فاذا اینا رسول اللہ تحریکان الدموع، تھوڑی دیر تو بعد جدو میں کما کاراں وچ رج گئی فری ہو کے آئی، میں ویکھیا سید کونین نے حسین نو اپنی گود وچ لیا ہویا ہے، کدی لپٹاندے نے چمٹاندے نے، کدی زلفاں وچ انگلیاں دی کنگھی چلاندے نے، کدی ہونٹاں تے ہونٹ رکھدے نے، کدی رخسار چومدے نے، کدی جبیں بوسی کردے نے، حضور دیاں اکھاں وچ موٹے موٹے اتھرو کھدیاں نے۔ میں قریب جا کے عرض کیتا اللہ جبال آمینہ دے لال ایک خوشی دے لمحے اللہ نے تواڈی بیٹی دی سونی نعوذ باللہ تواڈی بیٹی دی گود، اسی محاورہ بول دیا نا پر اونا دی گود تے سونی نہیں نہ ہو سکتی قبلہ، اونا دے صدقے نال تے سونیاں اجڑیاں گوداں وس جاندیاں نے، ہریاں ہو جاندیاں نے، کلیاں وس جاندیاں نے۔ صدقے جاواں نبی پاک علیہ السلام حضور تواڈی شہزادی دی گود اللہ نے دوبارہ ہری کیتی ہے، خوشیاں دے لمحے مگر تسی رو کیوں رہے ہو؟ مصطفیٰ پاک نے فرمایا اما لبابہ ام الفضل میں کیوں نہ رواں، میں کیوں نہ رواں، میرے اس بیٹے میرے محبوب شہزادے دی بابت جبریل نے آ کے مینوں خبر دیتی ہے امتی ستقتلبنی ھذا، میرے اس بیٹے نو میری امت دے لوگ قتل کر دین گے، ذبح کر دین گے۔ کندیاں نے سر تو لگ کے پیراں تک میں کپ کپا کے رہ گئی۔ میں عرض کیتا آقا جی صدقے جاواں ایس شہزادے دے نرم و نازک پھلاں دیاں پتیاں نالوں نازک گلے دیاں رگاں تے خنجر چلایا جائے گا؟ فرمایا ہاں چاچی ماں، وَأَتَانِي بِتُرْبَةٍ مِّن تُرْبَتِهِ حَمْرَاء، جبریل اے دے مقتل اے دی شہادت گاہ کربلا ارض ماریا دی سرخ مٹی بھی مینوں دے کے گیا ہے۔ اللہ اللہ گل دور نکل جائے گی، مرشد حسین دی ولادت دا جشن منایا جے، واپس آؤ قبلہ۔ امام حسین دی ولادت جدوں ہوئی نا، مصطفیٰ پاک علیہ السلام نو اطلاع دیتی گئی، شاہ شاہاں تشریف لے کے آئے، حسین نو اپنی گود اٹھایا، میرے نبی نے کھجور منہ وچ پائی چبائی، لعاب دہن نو وچ مکس کر کے ختم نبوت والے دہن والا مبارک برکتاں والا لعاب وچ شامل کر کے حسین دے منہ نال منہ جوڑیا، منہ جوڑیا،
کٹی دیتی میرے نبی نے کھجور چبا کے گھٹی دیتی میرے نبی پاک علیہ السلام نے ترمذی شریف دی حدیث نمبر 1514 امام حسن دے کناں وچ اذان مصطفیٰ پاک نے پڑھی اے پتر اگلی گل سنیو ذرا امام حاکم علیہ الرحمہ دی المستدرک علی الصحیحین دی حدیث مبارکہ نمبر 4827 ان ابی رافع رضی اللہ تعالی عنہ قال رأیت رسول اللہ علیہ الصلاۃ والسلام اذنا فی اذن حسین ابن علی رضی اللہ عنہما حین ولدتہ فاطمہ بالصلاح حضرت ابو رافع صحابی کہندے نے جدوں مصطفیٰ پاک علیہ السلام گئے مرشد حسین دی ولادت دی خبر سن کے مردان خانے وچ حسین نو کپڑے چ لپیٹ کے مصطفیٰ دی بارگاہ نو ختم نبوت وچ پیش کیتا گیا میرے ول تکیو سواد تاں آئے گا جدوں تکو گے میرے ول مصطفیٰ نے چولی چ لیا قبلہ میرے ول ویکھیو انج کر کے سرکار نے چولی وچ لیا آہا کٹی دتی کٹی دے کے ابو رافع کہندے نے نماز والی اذان پڑھی سرکار کائنات نے کنجاں وچ اور دوسریاں روایتاں وچ موجود ہے سرکار سجے کان وچ اذان صبح پڑھدے سن اور کھبے کان دے وچ قبلہ میرے آقا کریم سجے کان وچ اذان پڑھدے سن کھبے کان وچ اقامت پڑھدے سن صدقے جاواں مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام نے جدوں اذان پڑھی ہوئے گی اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ جدوں مصطفیٰ پاک نے توحید و رسالت تے مبنی نغمہ سرائی کیتی ہوئے گی حسین نے کنارے چشم کھول کے نانا جی دی مبارک داڑھی ول تکیا ہوئے گا لسان الحال نال عرض کیتا ہوئے گا نانا جان فکر نہ کریو تواڈی اس اذان دا تواڈا نواسا مول پائے گا پاویں کنبا کوہانا پیا پاویں سجدے چ سر کٹانا پیا تے پاویں کوفے تے دمشق دیاں گلیاں تے بازاراں وچ سر کٹا کے نیزے تے چڑھ کے اللہ دا کلام سنانا پیا میں قربان تین سار جاواں مصطفیٰ پاک علیہ الصلوۃ والسلام بڑے خوش نے خوش کیوں نہ ہون سرکار قبلہ او بچے جدوں دنیا تے اوندے نے بڑے چاہ چڑھدے نے ماں پیو نو اے ویکھ لو میں ہنے ایک دادے تے پوتری دا لاڈ ویکھ کے آیا چنگا بھلا دادا ممبر تے بہن والا عالم چنگا بھلا مصلے تے کھلون والا عالم تے او اپنی پوتری نو جڑی اجے تقریباً کوئی 40-50 دن دی ہے اونوں لگے نے چیچوں بیچوں ہیں کوئی نہیں اٹھاتا دادا جی نے اٹھا لیا ہائے اور ربا یہ تیرے راز تو ہی جاننا ہے ربا جے موت نہ ہوندی زندگی ایڈی حسین نہ ہوندی ماپے نہ ہوندے زندگی دیاں رونقاں ایڈے رنگ نہ ہوندے ربا تو چاہندا تو انساناں نو مولیاں تے گاجراں طرح شلجماں طرح اگا دیندا تو چاہندا شکرکندیاں تے کچالواں تے آلواں طرح زمین چ اگا دیندا تو چاہندا تے ناشپاتیاں دی طرح اسی درختاں نہ لگ دے مگر مولا تو ایک مرد تے عورت دے وجوداں وچوں سانو دنیا تے لے آندا تاکہ دنیا وچ پیار پنپدا رہے جسے سمجھ آئیے کہے گا سبحان تاکہ دنیا پیار نل پھلدی پھولدی رہے تے لاڈ وکھرے لاڈ میرے نبی خوش بھی کیوں نہ ہون حسین ورگے کوئی نواسے ہر بندے نو تے نہیں نہ مل دے تے میں لکھی ہے نبی کے قلب کا چین آیا حسین آیا حسین آیا نبی کے قلب کا چین آیا حسین so kind of you حسین آیا حسین آیا حسین آیا نبی کے قلب کا چین آیا حسین آیا حسین آیا اولاد ہاشم کا زین آیا حسین آیا حسین آیا
अख दी ठंडक दिल दा चैन हुसैन आया हुसैन आया हुसैन कुर्बान जावा मेरे नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अकीका कीता तिरमिज़ी और नसाई दियां रिवायात। एक रिवायत आका करीम ने 2 मेंढे ज़बा कीते दोवां शहजादियां दी तरफों वारी वारी यानी उन्हां वास्ते भी 2 फिर जो दूसरा शहजादा आया ओदे वास्ते भी 2 सदके जावां। दूसरी रिवायत एक हसन वास्ते एक इमाम हुसैन वास्ते। हुण अगली गल दा मजा लियो जरा सदके ते कुर्बान जावां हदीसां मुस्तफा पाक दी किबला किताबां भरियां पईयां ने। नबी पाक ने फरमाया मेरा महबूब नाम हमजा है, मेरा महबूब नाम अब्दुल्ला है। सरकार ने फरमाया अपने बच्चियां दा नाम अब्दुल रहमान रखो। हुजूर ने फरमाया अपने बच्चियां दे नाम नबियां दे नामां ते रखो। मुफ्ती साहब हद नहीं हो गई, सारी उम्मत नूं कह रहे ने नबियां दे नामां ते रखो। अपनियां दी वारी आई ते हसन रख लिया, हुसैन रख लिया। जिन्हां नूं समझ आई है कहणगे सुभान अल्लाह। लोगां नूं उम्मत नूं कह रहे ने नबियां दे नामां ते रखो नाम, कह रहे ने हमजा मेरा महबूब नाम है। हुजूर फरमा रहे ने मुझे अब्दुल्ला नाम पसंद है, अब्दुल रहमान पसंद है। मगर जदों अपने बच्चियां दे नामां दी वारी आई अल्लाह अल्लाह ए मेरे मुस्तफा ने आप नहीं रखे। वमा यंतिकु अनिल हवा इन हुवा इल्ला वहयुन यूहा। ओ भाई अल्लाह दी मर्जी सी ए स्पेशल मोहम्मद दे स्पेशल नवासे इन्हां दे नाम ही स्पेशल ते किस तरह हुजूर ने नाम रखे। मुस्नद इमाम अहमद बिन हम्बल मुअस्ससतुर रिसाला बैरूत तो छपी हुई 52 जिल्दां वाला नुस्खा मेरी जाती लाइब्रेरी विच मुखर्रज मुहक्कक नुस्खा मौजूद है किबला। इस किताब की जिल्द नंबर 2 सफा नंबर 246 उत्ते हदीसे मुबारका नंबर 954 मौजूद है। सवाद आएगा हुण नबी पाक अलैहिस्सलाम नु इत्तला दी गई गुलशन ज़हरा करीमा विच बहार आई है ते पहला शहजादा आया है। नबी पाक अलैहिस्सलाम मौला अली शेरे खुदा दे घर आ गए, सहाबा नूं नाल लेके आ गए। मरदान खाने विच किबला इमाम हसन मुजतबा नूं कपड़े च लपेट के मुस्तफा दे हवाले कीता गया। सरकार ने कुट्टी दिती, अजान पढ़ी। हुण मजा लियो गल दा। नबी पाक ने आके फरमाया कि अरू निबनी ऐ हैदर मेरा पुत्र मैनू विखा। सदके जावां मुस्तफा पाक दी गोद च दिता गया। सरकार कायनात ने फरमाया सम्मैतुमूहु हैदर जी दिल पर। फरमाया इस बच्चे का नाम की रखिए। अर्ज की सम्मैतुहु हरबा। आका जी मैं इन्हां दा इस शहजादे का नाम हरब रखिया है। हुजूर ने फरमाया मुकदी गल मुकाने आ, बहुतियां गल्लां की करनियां ने। बल होवा हसनुन ए हरब नहीं हसन ए हरब नहीं हसन। हसन दा माना सोना। हुण ध्यान रखियो हसन दा मीन की है किबला सोना। सदके ते कुर्बान जावा ते हुसैन इसमें मुसगर तस्गीर करिए ते किबला तुसी भी जरा बोलिया चलिया करो मेरे नाल किबला। ए दा माना छोटा सोना। आहा हुण ए नाम किवें रखिया। दूसरा बेटा पैदा होया, रिवायात शाहिद ने मुस्तफा आए फरमाया अली अरूनी बनी मेरा बेटा मैनू विखा। हुसैन नु कपड़े च लपेट के मुर्शिद कायनात की झोली विच रख दिता गया। मुस्तफा पाक अलैहिस्सलाम ने मत्था चुमिया, अजान पढ़ी, कुट्टी दी। फरमाया अली एदा नाम की रखिए। अर्ज कीता आका जी मैं ओदा हरब रखिया सी, तुसी चेंज करके हसन रख दिता। हुण मैं रीजां लाइयां ने एदा नाम हरब रखिया। फरमाया बल होवा हुसैनुन ये भी हरब नहीं हुसैन है। एक साइड तो रिवायत लेके आया मैं किबला। अम्मा फातिमा ज़हरा ज़नान खाने विचों बोलियां बा बोला ध्यान नाल तकियो ओ पहला सोना सी ए ओदे नालों भी सोना। मुस्तफा ने फरमाया चल फिर इंजी सही धी राणीए ओ हसन सी ए हुसैन। तीसरा बेटा आया मेरे करीम आए। हुजूर ने फरमाया अली अरून इब्नी मेरा बेटा मैनू विखा। जी हुजूर शहजादा मेरे मुस्तफा दी झोली विच दिता गया। फरमाया की नाम रखी। अर्ज कीता मैं पहले दा नाम हरब रखिया सी, तुसी बदल के हसन कर दिता। मैं दूजे दा नाम किबला हरब रखिया, तुसी बदल के हुसैन कर दिता। हुण मैं रीजां लाइयां ने दा नाम हरब रखिए। हुजूर मुस्कुराए वल्लैल वाले के सुलहराए। फरमाया
فرمایا بل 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 ہوا محسن اے بھی حرب نہیں ہو اے محسنی پہلا حسن دوجا حسین تیجا محسن فرمایا میں انہوں دے نام اللہ دے حکم سمیتموہم بالولادی بسمی ولادی ہارون میں انہ شہزادیاں دے نام شابر شبیر اور مشبر اے نام ہارون پیغمبر دے بیٹیاں دے سن میں انہ دے نامانو انہ دی زبان وچوں عربی چلے آکے حسنون حسینون محسنون نام رکھے نے آقا جی خیر تے ہے وے ہارون دے پتران دے نام آتے علی دے پتران دے نام کیوں رکھے جائے فرمایا اس واسطے علی کہ میری تیرنل تیری مرنل اوئی نسبت جڑی ہارون دی موسیٰ نال سی فرق ہے وہ دو میں پرا نبی سن تو نبی نہیں میرے تو بعد نبی کوئی نہیں میں نبیان دا تاجدار تو ولیان دا سردار آؤ قبلہ کے چلیے میں قربان تے نثار جاواں گلاں میرے کل بہت ساریاں لیکن ہن میں تقریر نو مکان لگا اے شہزادہ حسن اتنا زمین تے نہیں کھیڑے شہزادہ حسین اتنا ترتی تے نہیں کھیڑے یا تھوڑا اور سوکھا کر لیے مسجد نبوی دیاں چٹائیاں تے انہاں نہیں کھیڑے مسجد نبوی پاک دے پاک ممبر تے انہاں نہیں کھیڑے چلو اور سوکھا کر لنے علی دی چولی چ انہاں نہیں کھیڑے چلو اور لاگے لے چلنے ہاں اماں عائشہ دی چولی چ انہاں نہیں کھیڑے سگی اماں حقیقی والدہ کریمہ عالم جناب زہرا کریمہ دے دی پاک چولی چ انہاں نہیں کھیڑے جنہ مصطفیٰ دے موڈیاں تے کھیڑے کئی بندے کہندے نے حسین کیوں گیا اقتدار چاہی دا سو میں کہنا حسین یزید دے گندے تخت تے قبلہ تھکے بھی نا اوے انہوں یزید دا تخت کی لوڑ جدا تخت محمد دا وجود بنیا ہوئے تقریباً 1 گھنٹہ تے میں 10 منٹ خطاب کر لیا آخر تے میں ایک پیغام تے اپنا کلام پیش کر کے اجازت دا خواستگار ہوں مانگا ٹھیک ہے جی قبلہ ناراض تے نہیں بیٹھے تسی اسی اہل سنت و جماعت لوگ ہاں اسی ولادت دے جشن دے بھی قائل ہاں اسی عرس دے بھی قائل ہاں کسے صحابی دا جنم دن ہوئے اہل بیت دے شہزادے دا جنم دن ہوئے بخدا سانو ٹینشن ہی کوئی نہیں سانو تو خوشی ہے کسے اہل بیت دے شہزادے دا عرس مبارک ہوئے کسے صحابی دا 1.25 لاکھ صحابہ بچوں عرس ہوئے ماشاءاللہ اسی سنی لوگ ہاں ساڈا تے مزاج ہی گالیاں والا نہیں قبلہ اسی تے گالیاں والے لوگ ہی نہیں سی تے ہن پتہ نہیں کی فضا بن گئی ہے کی آواز چل گئی ہے اللہ سانو پھر بھٹکے ہوئے آہو کو پھر سوئے حرم لے چل اس شہر کے خوگر کو پھر وسعت صحرا دے اے اللہ ساڈیاں پھر تاراں ابو بکر صدیق نال جوڑ سانو پرانا کر دے کئی بندے کہنے اسی بڑے جدید ہو گئے ہیں قدامت پسندی سانو تے قدامت پسندی پسند ہے جی اسی تے کہنے اسی ایڈے قدیم سوچاں والے ہو جائیے ساڈا تعلق آمنہ دے لال نال دوبارہ جڑ جائے جڑا رشتہ اسی توڑ بیٹھے ہیں تے قبلہ حضور نبی پاک علیہ السلام دی حدیث سنیو تے اس حدیث دے راوی مرشد حسین نے میں آخر تے مفتی صاحب قبلہ بابیو میں تاں سنان لگا تاکہ ساڈے لوگاں نو پتہ چلے کہ اسی کلا حسین نو نہیں مندے اسی حسین دی بھی مندے ہیں قبلہ چاسائی ہے پڑھ دئیے حدیث انجی چل جائے گی یا ترنم چ پڑھ دئیے ترنم چ پڑھ دئیے بسم اللہ جی قبلہ میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک علیہ السلام دا فرمان سید کونین بولے مرشد حسین بولے
جانی حدیث مصطفیٰ پاک دی روایت مرشد حسین پاک دی امام اجل امام عاشقان مصطفیٰ حافظ ابو القاسم ابن عساکر دمشقی علیہ الرحمہ آپ دی شہرہ آفاق عربی کتاب مستطاب تاریخ مدینہ تے دمشق دار الفکر بیروت تو چھپی ہوئی 80 جلدہ والا نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے۔ کئی بندہ مولوی بیلے ایک ہی کرتے رہندے اب 80 جلدہ دیا کتاباں لکھ کے امت نو تحفہ دے جاندے نے اور مولویاں کو کی کرانا ہی صدقے جاواں اس کتاب دی جلد نمبر 14 صفحہ نمبر 131 سینہ ٹھارن لگا عن الحسین ابن علی جن رضی اللہ تعالی عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تسبوا ابا بکر وعمر فإنہما سیدا کہول اہل الجنت من الاولین والآخرین الا النبیین والمرسلین ولا تسبوا الحسن والحسین فإنہما سیدا شباب اہل الجنت ولا تسبوا علی من سب علی فقد سبنی ومن سبنی فقد سب اللہ ومن سب اللہ عذبہ اللہ او کما میری رانیوں اللہ توڑیاں عزتاں وچ اضافہ فرمائے۔ آج دی رات جڑی محفل سن کے چلیاں پتر اس ملنگ نو دعاواں چ یاد رکھیو تے میں تانوں ایک نسخہ دین لگا۔ نسخہ کادا سوادی جیا نسخہ کیمیائی سمجھ لو۔ اس بابے نو دعا دے وہ گیاں اگر اس نسخے تے عمل کر لیا اپنی ساس نو اپنی اماں بنا لو سورے نو بابا بنا لو اللہ اللہ تے خیر صلی اللہ زندگی اتھے جنت بن جائے گی۔ تے توانوں بھی کہاں گا چودھری صاحب اے چودرا ہٹ باہر ہی رکھ کے تے گھر جایا کرو۔ گھر بھی چودھری تے باہر بھی چودھری باہر دی چودرا ہٹ کفایت کرے گی قبلہ۔ گھر جا کے پھر مولانا صاحب صاحبزادہ صاحب شاہ جی گھر جا کے بھی سید بادشاہ نہ بنے رہا کرو۔ گھر جا کے جدو پگ شگ لا دیں نال ہی غصہ چودرا ہٹ سیادت ساریاں چیزاں لا کے پرے رکھ دیا کرو۔ صدقے جاواں گھر بھی جڑی موٹی لال سوئی اکھ کر کے رہندے کہ بلا گھر ذرا ٹینشن فری ہو کے ساریاں پریشانیاں باہر کر کے اپنیاں تیاں رانیاں اپنی بیوی دے نال اپنے بیٹیاں دے نال ہسیا کھیڈیا کر۔ اج دی اس محفل پاک نو سجان والے جشن ولادت امام علی مقام منان والے اور میریاں تیاں رانیاں جنہ جدے لنگر پکائے جنہ نے اے سونا انتظام کیتا میرے پتراں نو اللہ پاک دارین دیاں خوشیاں اور برکتاں عطا فرمائے۔ پتر ساڈا عقیدہ سنیو عقیدے تے کوئی سمجھوتا نہیں اسی سنیاں ساڈے ایک ہاتھ چ آل رسول دا دامن ہے دوجے ہاتھ چ اصحاب رسول دا دامن سانو گالیاں والے بندیاں نال غرض ہی کوئی نہیں کیونکہ سانو مرشد حسین نے آقا کریم دی حدیث سنائی۔ حسین کہندے نے میں اپنے نانا ابا کولوں سنیا میرے نانا جی فرما رہے سن لا تسبوا ابا بکر و عمر او لوگو بدبختی دی انتہا نہ چھویا کدی ابو بکر تے عمر نو گالی نہ کڈیو فإنہما سیدا کہول اہل الجنت من الاولین والآخرین الا النبیین والمرسلین سارے نبیاں تے رسولاں پیغمبراں نو کڈ کے ابو بکر تے عمر سارے جنت ادھیڑ عمر یا بزرگاں دے سردار ہون گے۔ ولا تسبوا الحسن والحسین فإنہما سیدا شباب اہل الجنہ۔ حسین فرماندے نے حبیب خدا نے فرمایا لوگا حسنین کریمین طیبین طاہرین شریفین نورین منیرین نجمین قمرین شمسین امامین ہمامین شہیدین جلیلین سیدین امامین ہمامین جمیلین شکیلین سبیحین ملیحین
بلکہ جان سید ثقلین انہاں دوواں شہزادیاں نو کدھر گالی نہ دے بیٹھیا انہاں نو گالی نہ دے دیو اے جنتی نوجواناں دے سردار نے تقریر مکن لگی پتر سر اٹھائی فرمایا بلا تسبو علی جا علی نو گال نہ کڈ بیٹھیو من سب علی جن جن علی نو گال کڈی فقد سبانی انہاں نے میں مصطفیٰ نو گال کڈی ومن سبانی جس تیرا بخت تے سیاہ نصیب نے میں محمد نو گال کڈی فقد سب اللہ انہیں اللہ نو گال کڈی تے جن اللہ نو گال کڈی یاد رکھو عذابہ اللہ اللہ پہ نبڑ لے گا اوہ مچھرہ کلو نمرود دا مکو تھپوانا بھی جان دے ابابیلہ کلو ہاتھیاں دی فوج مروانا بھی جان جنہاں نے ساری تقریر چ لب نہیں کھولے وہ بھی کھول کے بول کے کہن گے سبحان اللہ یعنی علی دا دشمن مصطفیٰ دا دشمن مصطفیٰ دا دشمن خدا دا دشمن علی دا بیلی حضور دا بیلی حضور دا بیلی خدائے غفور دا بیلی تقریر ختم ہو گئی تے میں لکھے سمجھ گئے ہو ہون جڑیاں غلطیاں کرنیاں نے ایتھے کڈ لیو میں وہ لکھ کے لے جاواں گا تے درست کر لواں گا مینوں پتہ لگا کہ تسی سن دے ہو نالے میٹھا میٹھا نالے کراری مچھلی کھاندے ہو جلندر والیاں دی نقل تے بنا کے تے نالے پھر ساڈا کلام سن کے غلطیاں لاؤندے ہو پتر آباد رہو تواڈے چہرے دی مسکراہٹ میرا سرمایہ حیات میں لکھی ہے دل کو سکون ملتا ہے حیدر حیدر کرنے سے او میرے بھائی جان بڑے اداس کھلوتے نے گرم کوٹ والے کی گل ہے او چھڈو ساریاں ٹینشناں علی دے ذکر دا صدقہ اج ساریاں پریشانیاں اوے اج اپاں دکھ سکھاں چ تبدیل کر کے نال گھر کھڑ کے لے کے جانے نے کبو دل کو سکون ملتا ہے حیدر حیدر کرنے سے دل کو سکون ملتا ہے دل کو سکون ملتا ہے حیدر حیدر کرنے سے دل کو سکون ملتا ہے کرنے سے دل سکون ملتا ہے حیدر حیدر کرنے سے روح کا گلشن کھلتا ہے جی میں تیرا چہرہ کھڑیا ہے پتر پائیا خون تو بھی بدا دیتا ہے پائیا بابے اور نے بدایا سی پائیا نوجوان نے بدا دیتا ہے آدھا کلو خون بدان تے شکریہ پتر کے بلا توڑا کب دل کو سکون ملتا ہے کرنے سے دل کو سکون ملتا ہے کرنے سے صدیق کو فاروق کو غنی کے ناروں سے نار بجھے جہنم دی آگ بجھ دیئے نبی دے یار ابو بکر دا نعرہ لائیے اور عمر دا نعرہ لائیے عثمان دا نعرہ لائیے تے جہنم دی آگ قبلہ پامر ٹھنڈے ہو کے تھلے بہ جاندے نے ہن شیر دا مصرع ثانی دا مزہ لیو قبلہ آباد رہو صدیق کو فاروق کو غنی کے ناروں سے نار بجھے صدیق کو فاروق کو غنی کے ناروں سے نار بجھے جنت کا در کھلتا ہے حیدر حیدر کرنے سے جنت کا در کھلتا ہے کرنے سے زہرا کے شہزادوں کی باتوں سے ملتی ہے خوشی زہرا کے شہزادوں کی باتوں سے ملتی ہے خوشی زہرا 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 کے شہزادوں کی باتوں سے ملتی ہے خوشی زہرا کے شہزادوں کی باتوں سے ملتی ہے خوشی اور پھر ہر غم ٹلتا ہے حیدر حیدر کرنے سے اور پھر ہر غم ٹلتا ہے
کرنے سے دل کو سکون ملتا ہے، حیدر حیدر کرنے سے حیدر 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 دل کو سکون ملتا ہے، حیدر حیدر کرنے سے میں صدیق اکبر کی سنت پوری کرتا ہوں، میں فاروق اعظم کی سنت پوری کرتا ہوں، میں عثمان ہادی کی سنت پوری کرتا ہوں، میں اصحاب محمد کی سنت پوری کرتا ہوں، منکر تو کیوں جلتا ہے، حیدر حیدر کرنے سے منکر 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 تو کیوں جلتا ہے، حیدر کرنے سے دل کو سکون ملتا ہے، حیدر کرنے سے میری ذات کے صحرا میں سرمئی شام اترتی ہے، میری ذات کے صحرا میں میرے حال کے صحرا میں سرمئی شام اترتی ہے، کرب کا سورج ڈھلتا ہے، عدنان قادری تو تے کہنا پتر حیدر حیدر کرنے سے تسی پاویں کہو تے پاویں نہ کہو میں کہاں گا، تسی ہاتھ چکو تے پاویں نہ چکو، اور میں تے اپنے دادا جی دی شان ایتھے تک ہاتھ اٹھا کے کہاں گا، حیدر حیدر کرنے سے دل کو سکون ملتا ہے، حیدر حیدر سے حیدر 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 دل کو سکون ملتا ہے، حیدر کرنے سے زنگ پرانے چھٹتے ہیں، ختم تقدر ہوتا ہے، زنگ پرانے چھٹتے ہیں، ختم تقدر ہوتا ہے، من کا درپن دھلتا ہے، حیدر حیدر کرنے سے من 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 کا من کا من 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 کا من کا شیشہ دھلتا ہے، حیدر حیدر کرنے سے اس کے ذکر کی برکت سے مجھ پر رازق راضی ہے، اس کے ذکر کی برکت سے مجھ پر رازق راضی ہے، کنبہ میرا پلتا ہے، حیدر حیدر کرنے سے دل کو سکون ملتا ہے، لہجے میں لفظوں میں زہیر آئے تلخی نہ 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 لہجے میں عالمہ دی توجہ چاہواں گا، جڑا بندہ علی دا نام لے کے لوکاں نوں لڑاوے کہ بلا او صحیح معنیاں چ علی دا تابعدار غلام نہیں، وہ پیسیاں دا بھکھا جے، علی نے امت نوں لڑایا نہیں قبلہ، علی نے امت جو علی دے پتر نے امت جوڑی، ہائے ہائے میں صدقے جاواں سرداری سونپ دتی، مگر نانے دی امت دا قتل و غارت گری اور خون ریزی والا عمل پسند نہ کیتا، لہجے میں لفظوں میں زہیر آئے تلخی نا منہ میں امرت گھلتا ہے، حیدر حیدر کرنے سے دل کو سکون ملتا ہے، آپ احباب نے بڑی یکسوئی بڑی محبت نال تقریباً میرا 1.5 گھنٹے تے محیط
میرے شکستہ جملیاں نو بیان نو خطاب نو سماعت کیتا. اللہ پاک تہاڈیاں عزتاں وچ اضافہ فرمائے. بڑی محبت نال تسی یہ گلاں سنیاں تے میں امید کرنا اگر کوئی گل میرے منہ چوں غلط نکل گئی ہوگی، کوئی ایسی گل جڑی نامناسب ہوگی، خدا نہ خواستہ انہوں نظر انداز کر دیو. جتنیاں گلاں میں اچھیاں کیتیاں نے انہوں نے اپنے نال لے کے جائیو. ایمان رکھیو، عمل دا حصہ بنائیو. خدا بندی عظیم حضرت مفتی صاحب علامہ باروی صاحب سمیت تمام علماء اہل سنت دی لمحہ لمحہ خیر فرمائے. میریاں تیاں رانیاں سمیت اس محفل پاک جتنے بزرگ بیٹے بھائی موجود نے، اس محلے دے نے، ارد گرد تو حاضر ہوئے نے، اللہ سب دیاں مشکل کشائیاں فرمائے. اسلام زندہ باد، پاکستان زندہ باد. وما علینا الا